الرحمن الرحیم اللہم کل ولیک الحجت ابن الحسن عسکری علیہ السلام صلواتک علیہ وعلا بہ فی الساعۃ وفی کل ساعہ من ساعت اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا رب الحسین بحق الحسین اشف صدر الحسین بظہور الحجت القائم۔ موجود جتنے آمیدی تکلیف ذرا سارے فرماؤ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم ارزقنا فی الدنیا زیارت الحسین وفی الاخرۃ شفاعت الحسین۔ اللہم اکتبنا من زوار الحسین وجعلنا من الباقین فی عزاء الحسین۔ اللہم اشرنا تحت لواء الحسین۔ اللہم اشرنا فی زمرۃ الحسین۔ اللہم ادخلنا الجنۃ من باب الحسین علیہ السلام برحمتک یا ارحم الراحمین۔ جتنی ممکن ہے اتنی بلند صلوات بانیے فرش ازا اور فرش ازاد تے باونا لے تمام ازادار و پردیدار جتنی دعاواں تھوڑے سارے دیاں اور تھوڑے ذمہ لگیاں، جتنی دعاواں میریاں میرے ذمہ لگیاں، تمام دعاواں دی مستجابیت دی خاطر سارے رل کے صلوات تلاوت فرما دیں۔ جس مرحوم دے سال ثواب دی مجلس سے انہاں دے درجات دی بلندی دی خاطر اور اپنے میرے مرحومین نو بھی شامل کرو، اور بالخصوص انہاں نو کہ جنہاں دا پڑھن والا کوئی نہیں، سب دے درجات دی بلندی دی خاطر بھی صلوات تلاوت فرما دیں۔ صلی اللہ محمد وآل محمد وجل فرجہم۔ منتقم میں آل محمد، وارث خون حسین، ضامن نسل مصطفیٰ، ضمانت نسل محمد، حقیقی آیت اللہ، حقیقی حجت اللہ، حقیقی لسان اللہ، حقیقی مشیت اللہ، حقیقی قدرت اللہ، وارث بنا الہ الہ، وارث انما، وارث شبیر، وارث تطہیر، پاک بی بی دا بے مثل اور بے مثال بچڑا، سلطان زمانہ، سلطان کائنات دی جلد آمد دی خاطر جسا داردار اتنا دل تڑپ دے، اتنا دل مچل دے، اتنی بلند صلوات تلاوت۔ نایت و رب الاحترام بادشاہ حسین دے ماتمی زدار سادات و غیر سادات، ارزدہ جو شاہد علی اکبر بادشاہ دے طیب و طاہر بابے دی طیب و طاہر نلین صاف کر کے اس دے تلو رزق اکٹھا کرنا لین دے لسٹن میں اپنا نام درج کر رہا ہے۔ تھوڑا دی نماز دا آخری سردہ اور اس سٹ میں ابھی تھوڑے نال ہم سفر صبح دی مجلس ازا شروع ہوئے اور ہون اختتامی مرحلے دے داخلے۔ جملہ میں پہلا اکھاں اور اس سے تو فیصلہ کرنا جو میں کتنی کی نوکری جناب دے سامنے گزارش کر لوں۔ زمینہ بڑیاں بڑیاں اللہ عزت دار بنائیاں، آج بھی بندے ادا کھڑا ہے کہ جڑی روڈ دے نیڑے زمین ہوئے وہ مانگی ہوندی، بات کوئی سوسائٹی ہوئے تو اندے بندے آدھن کے کارنہ لالا پلاٹ جڑا ہے وہ بڑا مہنگا ہوندی۔ میں ملک صاحب آج دی مجلس ہے تیرے بھائی زمینہ پڑھوں، ترے زمینہ جڑیاں منفرد نے۔ پہلی زمین جس دا لقب ام القرہ یعنی زمینہ دی ماں، اس ایک دعویٰ کیتا، وہ دعویٰ تیرا سنے آیا ہے لیکن ایک گل تیری نہیں سنی ہوئی، بے دعویٰ اس کیتا، اس دعویٰ ایک کیتا کہ مم مثلی ہے کوئی میرے جیسا۔ ساریاں زمین نہیں چپ ہو گئی ہیں کہ ام القرہ زمینہ دی ماں دعویٰ کرنا لیے تے جواب کون دے۔ کافی عرصے بعد خالق دی آواز آئی، تو دعویٰ کیتا ہے، دلیل دے، اپنے دعوے دی دلیل دے۔ عورتیں جو کسی دی کمیٹی تے نہیں نکل آئی، اتنا شور پایا ہے نا، حد مک چکی ہے بھائی، تو دے ایک ڈبہ رکھواؤ یا دی آواز بدواؤ، انہاں نے اپنیاں گلاں دی فکر چھڈڑ، آواز بات آواز کھول چانا بچیا۔
نہیں मुका लवन, बाकी जड़ियाँ बचदियाँ ने वो भी मुका लवन। ज़मीन आख्या हुण इतनी ठीक है, बस हुण चल हुण बड़ी जैसी मजलिस। मम मिसली, है कोई मेरे जैसा? कोई भी ना बोलिया। अल्लाह कलाम की, नहीं नहीं तेरे जैसा कोई नहीं, ला ला बिल्कुल भी नहीं, तेरे जैसा कोई नहीं। मगर मैं दलील चाहना, अपने दावे ते दलील दे। हो सके दलील थोड़ी है, मेरे वतन का घर का मजमा, हर बंदे दे मिजाज तो तबीयत तो वाकिफ हाँ, अकीदे तो वाकिफ हाँ, मारफत इरफान तो वाकिफ। नहीं नहीं तेरे जैसा कोई नहीं, कोई नहीं। लेकिन दलील ते दे। हो सके थोड़ी दलील है जो मेरे ते तेरा घर है। अल्लाह क्या दलील अच्छी है मगर कमज़ोर है। घर ते है पर मैं घर जाके भला कदी रिया भी हाँ। मत भी घर जाके मेहरबानी तो खुद माहौल पैदा करना है, कर लिया तो फिर वह एक हिस्सा संभाल के ज़रूर पढ़ दे। घर ते है मगर मैं आके कदी रिया भी हाँ। नहीं मालिक रिया ते तू कदी नहीं। अच्छा चल एक गल का जवाब दे, तू जो मार्फत वाली है जो तेरे ते मेरा घर है। किसी बंदे के हाथ सुई होवे, सुई उस सुई लैके समंदर के किनारे ते होवे, उस समंदर सुई डबोवे वत बार कढ़े। मैंने जवाब दे वे सुई दे सिरे नाल चोखा पानी लगसी। काबी चो आवाज आई मालिक नहीं, एक कतरे का भी एक जर्रा, चलो बड़े जरफ नाल बंदा आखे ते एक कतरा। अच्छा चल अगली गल का भी जवाब दे बई वो कतरा ढेर होंदा है या समंदर ढेर होंदा? और क्या मालिक होंदा ते समंदर ढेर है, कतरा ते भावे जितना भी होवे कम होंदा है। अल्लाह फरमाया वत गौर नाल सुन ले, मजलिस करवट लौवे अगर तुसी हाजिर बैठे हो तो। अगर किसी को सुई होवे उस समंदर डबोवे, मलक साहब वत बाहर कढ़े। अब्बास जी जितना पानी सुई दे सिरे न लगदा है, अल्लाह फरमाया ओ इज्जत ज़मीन काबा तुम्हें ते पूरा समंदर ही करबला। देर न चाहे मोदे सिर ते आके और नहीं समझाओ जो मैं की पिया। ओ इज्जत तुम्हें मेहरबानी ज़बर ओ इज्जत तेरे तू है ते पूरा समंदर ही करबला है। मेरा ये माहौल और इस जादी जरखेज़ अज़ादारी दी पट्टी अपने घर दी अगर ये मजमा ना होंदा तो मैं मुमकिन है और थोड़ी मौजूदगी का फ़ायदा उठा के मुमकिन है मैं सतर न पढ़दा। अगर तुसी 4-5 बंदे मेरी महफिल हर वक्त बन ले तुसी दुआ च करो तो मैं समझसा हिस्सा पूरा हो गया। काबा बहु इज्जतदार है मगर काबा मकान करबला मुअल्ला है। नकिया क्या है जनाब की सुने फैजुल्लाह, काबा मकान है। बहुत सोहनी मजलिस, बहुत सोहनी मजलिस अल्हम्दुलिल्लाह। काबा मकान है, करबला और मेरे वतन दा मजमा करबला मुअल्ला है। अच्छा चलो मुअल्ला ते मैं मुतअद्दिद तकरीरां कीतियां करबला दे मुअल्ला होण ते जी जी मैं करदा मैं मसाहिब विच कर दिसा जिहड़ी दुआ तुसीं फरमा रहे। करबला मुअल्ला है निमिया तारक बेली अल ते वखरा वखरा करबला मुअल्ला है। काबा मकान है, काबा मकान है। उस वक्त मालिक नूं आख्या हो सके अगर तू आखे तो मैं थोड़ा जिहा मुफाखरा कर लवां। मुनाजरा मुबाहला मुफाखरा ये अरब दा कल्चर आई। मैं इस बात से न जावा लंबा हो जासा, मैं थोड़ा जिहा मुनाजरा कर लवां। जिस टिब्बे नाल तू मेरी तशबीह पे देना है मैं तेरे तो बुलंद। अल्लाह फरमाया सुन तो उम्मुल कुर्रा, हाँ उम्मुल कुर्रा, लेकिन याद रख पल एक गल का जवाब दे केड़ी दा। सब तो पहले मैं केड़ा नबी बनाया वजूद वजूद वजूद
دھرتی تے کیڑا نبی بنایا ہے؟ اس کیا آدم. فرمایا غور نال سن، آدم دے خلق کرن تو 24,000 نوری سال پہلے میں کربلا بڑھائی ہے. پتہ نہیں کتنے بندے انہوں سمجھ آئیں گے. پچھلے بھی سردار ہاتھ ضرور چاہتے رہو. میں 24,000 سال پہلے میں کربلا ہی پڑھوں آج دی مجلس، کربلا ہی پڑھوں 24,000 سال پہلے. جی نوری صاحب بہت شکریہ، دھورا من دا شکریہ، ہمیشہ دعا کر دے ہو، ہون بھی دعا چاہتا. 24,000 نوری سال پہلے زوار جی دے پھر میں کربلا بڑھائی. مولا فقط دو نے، مولا فقط دو نے. علامہ عبدالحمید مہاجر کرب کنٹری دے بہت بڑے عالم دین نے. میں ایک مجلس کی سعادت حاصل ہوئی ہے، انہوں دی اگو بہ کے سنی ہے بغداد کاظمین. انہوں دا ایک جملہ پڑھنا، اور دن کے جڑا ظاہری بچپن آئی نا حسین دا، کیڑا ظاہری بچپن حسین دا ظاہری بچپن. کدی نانے دی کنڈ تے سجدہ، ہمت کرو تھوڑی بھی، تھوڑی پڑھاؤ مجلس، میرا دل کردہ پہ پڑھن تے. کدی نانے دی کنڈ تے سجدہ، کدی بابے دی کنڈ تے سجدہ. ایک گل تھوڑی جی نوی ہو گئی. کدی بابے دی کنڈ تے سجدہ، کدی حسن پڑھدا پہ ہوئے آتے او دی کنڈ تے سجدہ، کدی ماں سیدہ دی حجاب اللہ المرخی جھولی اچ حسین دا سجدہ. میں ملک صاحب کے بلا فلسفہ سجدہ تے الحمدللہ کہ مجلس نہیں اشرا پڑھ سکنا، میں فلسفہ سجدے تے نہیں دیو. ایک کو گل کروں، نماز مومن دی معراج، اوکے سارے من دے اچھا. سجدہ نماز دی معراج جملہ قبول کرے. جلدی نال میں تشریح چھوڑ دا پیا، مرکزی لفظ پیا دا تاکہ وقت بچ جاوے. نماز مومن دی معراج، سجدہ نماز دی معراج. جڑا پڑھدا پیا ہائی او ہائی صاحب معراج، جن دی پڑھدا پیا ہائی او ہائی مالک معراج. 4 معراجاں کٹھیاں 5 تن نو 5 تن کرن والا کنڈ تے آ کے بہ گئے. کتنے بندے ہاتھ بلند کیتا ہے، کتنے دے گل سر تو لگ دی پئی ہے. 5 تن نو 5 تن کرن والا کنڈ تے آ کے بہ گیا، کنڈ تے آ کے بہ گیا. دوجے دڑے بندہ آیا، جتنی باری تسبیح پڑھی تھی تن یاد ہے، میں وہ نہیں دہراؤں، وہ پڑھواں چلو جن دے دعا ڈھیر لب سکے. دوجے دڑے بندہ آیا، اسا کہ نہیں اے نال میرا جڑا نا اے دوتر ہے، اے میرا دوتر ہے، میں پڑھواں نماز، اے اگر چڑھ جاوے میری کنڈ تے میری بھی ہو جاسی، ہو جاسی لا کی ہو سی باطل. تو کیا کل تیرا بھی نواسا بیٹھا ہی تیری کنڈ تے، بیٹھا نہیں تیری کنڈ تے، تیری نماز نماز رہی ہے تے ساڈا دوترا ساڈی کنڈ تے بوے تے ساڈی باطل ہو جاندی ہے. پیمبر دے چہرے تے جلال آوندا کدی کدی آئی، جدوں آوے آتے آوندا وا تو اوندی آئی دی توحید دا مظہر بن کے او دھرتی تے آیا آئی. چہرے تے جلال آیا، جلال علی عین اللہ نگاہ اٹھا کے پیمبر اس بندے دے ظاہر و باطن نو ویکھ کے جلال نے فرمایا خبردار کل میری کنڈ تے میری کنڈ تے میری دھی دا پتر یعنی میرا نواسا نہیں بیٹھا. او زکیہ تے اور کون بیٹھا ہی؟ فرمایا کل تے میری کنڈ تے اللہ دا دین بیٹھا، کل نواسا نہیں. میں جملہ آکھنا چاہتا سارے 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 مل کے تائید کل میری کنڈ تے. اچھا چلو ایک جملہ اتھائیاں نہ کڑی نال کڑی رلدی پئیے تو میں تیر بھائی ایک جملہ دا. سیدہ دا ایک لقب ہے، بی بی دا ایک لقب ہے، مخدومہ دا ایک لقب ہے. تو جتھے حوالے دی لوڑ پوی میں تین کتاب دے ساگا. بی بی دا ایک لقب ہے، مخدومہ دا کلمۃ الطیبہ، کلمۃ الطیبہ. نہیں سمجھ آئی؟ کلمۃ الطیبہ. اگلا لقب بی بی بطول دا روے لا الہ. کدہ نہ لگل نہیں جیندے بندے نہ لگل لے ماں روے لا الہ ہے تانتے حسین بنا لا الہ ہے.
आसन आई, कौन आ? कल दीन आई, कल दीन बैठा है। अलामा फरमाया कदी नाने दी कंड ते सजदा, गल ज़हन च, कदी बाबे दी कंड ते सजदा, कदी मां सैयदा दी हिजाबुल्ला अल मरखी झोली सजदा। वो तो हम बोलो वो तो पढ़ते रवि, बोलो पढ़ते रहो सजदा। वो अंदर जड़ी बाकी जिंदगी हुसैन गुजारी है, शबीर सजदाए आखिर दे इलावा खाक ते सजदा नन कर दे, सजदा नन कर दे। किथे कर दे? अपने सज्जे हाथ दी पुश्ते या सज्जे हाथ दी तली ते करीमे करबला सजदा कर दे, कर दे। जो खाके शिफा ना हुए तो तू कपड़े ते सजदा नहीं देंदा, हाथ रखे सुन्नत अकबर दे बाबे दी। सुनते पे इथे या इथे इस सफरे हज ते जो पैदल सफर जड़ा अरब तो होंदा है ना सफर, उस दे विच एक वादी होंदी है, वादी फिजा। वादी फिजा दे कोल एक बंदे सवाल कीता, हाई करीमे करबला तो मौला मैं टुरिया नाल नाल काफले दे ते मैं वेंदा हुन्ना, बंदे ते खाक ते सजदा कर दे, तू सज्जे हाथ दी तली ते या पुश्त ते सजदा कर दे। शबीर फरमाया तेन मेरी जाबी दी तसीर दा नहीं पता, मैं जड़ी खाक ते रख दिती वो मोहल्ला बड़सी। कंजूसे ओ बंदा जिदा मजलिस च हाथ नहीं बुलंद हो सकदा, मैं जड़ी खाक ते रख दिती। काबे आख्या काबे, अगर तू आखे खालक मैं थोड़ा जा मुफाखरा उस जमीन नल कर लो, चलो यार मुफाखरे तो थोड़ा मूड नहीं पढ़ता, एक आसान हिस्सा पढ़ देना, थोड़ा मुश्किल है। अच्छा जी लखा मारी हजार दफा तेन मेरी जमीन की तासीर दे नहीं पता, मैं जड़ी खाक ते टेक देती ओही ते मोहल्ला बनसी। उस क्या मोहल्ला नाल कोई गल कर सकनी? कर ले। उस क्या मैं बुलंदा सारिया जमीन चुप, करबला दे टिब्बियां दियां संगरेजियां चो आवाज आई, किवें बुलंदे किवें बुलंदे? उस क्या थोड़ी गल है, थोड़ी गल है जो मैं बैतुल्ला मेरे आले पासे कोई बंदा मुफाखरे वाली गल ही नहीं कर सकता, कोई जमीन नहीं कर सकती। क्यों? जुमला बहुत कीमती ने अगर कबूल फरमाओ, किताबत रिवायत मौजूद है, मैं इतनी बुलंदा दो नबी खलील ते ज़बी ओ मेरे मेहमारन। करबला किया अपने अपने मकसूम दी गल है, जेड़े तेरे मेहमार ने ओ मेरे कई बार दे ज़वार ने। हाय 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 हाय, जेड़े तेरे मेहमार ने। मैं करबला पे पढ़दा, करबला दी निफासत पे पढ़दा, तुझे कदर पे कर दे हो, मैं थोड़ा ममनून। मैं मजलिस लंबी तो नहीं पढ़ता पे भैया, लंबी तो नहीं पढ़ता, थोड़ी देर पढ़िए। अच्छा ठीक, जेड़े तेरे मेहमार ने ओ मेरे कई बार दे ज़वार ने। और क्या तेनू मेरा नहीं पता? मेरे कोल एक पत्थर है, पत्थर मेरे कोल एक जन्नत दा पत्थर है जिन्हों आके लोग चुमदे ने। ये भी अलग बात है भी वो पत्थर आ या वो फरिश्ता, ये भी एक वखरी मजलिस। ओ पत्थर है मेरे को जन्नत दा, तुझे लुत्फ लेंदे पे हो तो मैं तां पे पढ़दा। जन्नत दा मेरे को एक पत्थर है, मेरी काबे दी दीवार दे नाल चिपसाए ते बंदे आके ओनू चुमदे ने। करबला क्या वत मेरे नाल तेरा मुकाबला ते मुनाजरा ते मुफाखरा बढ़दा ही नहीं। तेरे कोल जन्नत दा पत्थर है ते साडे कोल जन्नत दा मालिक है। बिस्मिल्लाह करा कमाल भाई, सुभान अल्लाह। तेरे कोल पत्थर है ते मेरे कोल जन्नत दा मालिक है। हुण तुहाडा हक के ना रखा, अगले जुमले भी पहुंचा दे। पत्थर है ते मेरे कोल जन्नत दा मालिक है। और क्या तेने मेरा नहीं पता? जेड़ा मेरे अलावे ना
जेड़ा मेरे अल्लाह आवे तू तेजादार है अपने पैरां ते टुर के मजलिस हुसैन च आया बारगाह दियां इट्टां चो भी हुसैन दी करबला दी दाद ना आवे मैं भैन भिरा दी दहलीज उत्ते जबान नाल बुहारी दिती कोई नहीं इंशाअल्लाह बंदा सा लेंदा होवे उस कहा जेड़ा मेरे अल्लाह आवे ना ओदा रिज़्क पाक हुंदा है करबला क्या वत भी मुकाबला नहीं बनदा जेड़ा मेरे अल्लाह आवे ओदी नस्ल पाक होंदी है जेड़ा मेरे अल्लाह वे ज़ेर शाह ओदी आसफ नस्ल पाक होंदी है यासरबा बहुत सोहना माहौल हो गया जिवें मैं चाहता ही चाचा लाल खान भाई गुलाम बाजी मालिक सारे बादशाह दे मातमियां नु वस्ता रखे आबाद रवो और इस साल करबला जाओ तेरे इस तो बड़ी दुआ नहीं दे सकदा और क्या हद मुक गई मेरी इज्जत दी काबे आख्या किवें किवें और क्या हद मुक गई मेरी इज्जत दी कि मेरे बंदे बुम आउंदे मेरे कोलो अल्लाहुम्मा लब्बैक दियां सदावां अल्लाहुम्मा लब्बैक दियां सदावां अल्लाहुम्मा लब्बैक दियां सदावां आंदियां ने ते मेरे कोल बंदे बुम आउंदे ने करबला ऐसा जवाब दिता है तेरे अकीदे दी लो ते जुमला रकम होने वाला है अगर तू कबूल करदा पियो मैं करबला फरमाया तेरे आले पासे बंदे बुम आउंदे ने तेरे आले पासे बंदे बुम आउंदे ने मेरे आले पासे गैरतमंद ढेर आउंदे ने मेरे कितने गल नहीं समझ आई है तो कितने दे सिर तो लग गई है मेरे आले पासे गैरतमंद ढेर होंदे ने हो सकिया मेरे को इतनी इज्जत है मैं बंदे लखा खर्चा करके मेरी जियारत होंदे ने करबला क्या तेरे लखा खर्चा करके तेरी जियारत वास्ते होंदे ने पर याद रखी ए जमीन काबा ए धरती काबा काबे दे खिलाफ नो हरामी बंदे भी हाथ मान के ला लेंदे ने करबला हुसैन दी जरी नो हरामी हाथ ला हुसैन दी जरीनो और क्या मेरे को ओ अली आया कि जिदी वजह तो मैं तवाफ दे काबल बनी जुमला कबूल फरमा लो मेरा ख्याल है 3 मिनट में फजैल दी मजलिस होर पढ़ सा क्योंकि मैं गुफ्तगू बेनतीजा ना करना चाहता दलील पूरी देवा मेरे को अली आया अली जड़ा 3 ध्याड़े मेरा मेहमान रहा ते मेरिया इट्टां इचों अली अली दी सदा आउंदी रही और क्या तेरे को अली 3 ध्याड़े आके रहा ते वक्त चला गया मेरे को ओ हुसैन रंद है जिन्हों हर सुबह फजर दे टाइम आके तेरा अली सलाम करके आदे तेरा शुक्रिया विखाया नाने हाई बचाया निवासे हाय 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 कितने बंदे इस गल की समझ आई है तो कितने दे सिर तो विखाया हाथ नाने बचाया करबला मोहल्ला काबा उम्मुल कुर्रा 2 जमीना पढ़ चुकिया इज्जत वाजिया कर चुकिया 3D जमीन पढ़ा तो मसहब पढ़ा 3D जमीन है हाय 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 ओ रुन्नी मसहब नहीं पढ़ू 1.5 मिनट कबूल फरमा रुन्नी अल्लाह फरमाया क्यों रोई और जकिया करबला मोहल्ला काबा उम्मुल कुर्रा साडे कोल ते कोई इज्जत भी कोई नहीं पूरी तवज्जो चासा मैं मेहनत जाया समझ सा अगर इस जुमले ते तुसा मेरा साथ ना दिता मेरे कोल ते कोई इज्जत भी कोई इज्जत चलो मेरे कोल भी होंदी अल्लाह फरमाया शाबाश तू आकड़ नहीं विखाई जमीन पढ़ूआ तू आकड़ नहीं विखाई तू वतन ले मजलिस में मुनफरिद पे पढ़दा अगू जनाब दी अपनी मर्जी तू आकड़ नहीं विखाई तू गिरिया करके आजजी पेश की तेरे गिरिए च आजजी है मैं अल्लाह तेरे नाल वादा पे करदा जमीन दा ना चाहवा तेरा हक जरूर उठसी मैं अल्लाह तेरे नाल वादा पे करदा ऐ सर जमीन नजफ अशरफ कितने हाथ हैं जेड़े बुलंद होए ने क्योंकि साले सवाब दी मजलिस सही भाई यकूब असो मैं इस जुमले वास्ते इतनी मेहनत कर आया साले सवाब दी मजलिस सही चूंकि मैं इस जुमले वास्ते इतनी मेहनत कर आया सर चाहो तो लफ्ज संभालो मैं मसहब पढ़ा ऐ सर जबर क्या
اے سرزمین نجف اشرف، میں اللہ تیرے نال وعدہ پہ کرنا، تیرے کل ایک عزت ایسی ہو سی، تیرے کل ایک عزت ایسی ہو سی جیڑی نہ کعبے کل ہو سی، جیڑی نہ کربلا کل ہو سی۔ خالق او کیڑی عزت بچ گئی۔ فرمایا میں اللہ ہو کے تیرے نال وعدہ پہ کرنا، میں تیری کنڈ تے حیدر دا دشمن دفن نہ ہون دے سا۔ جس وادی و سلام ڈٹھی ہے تو دا ہاتھ نہیں اٹھیا، وہ بندہ کنجوس ہے۔ میں تیری کنڈ تے مرتضی دا دشمن دفن نہ ہون دے سا۔ ہاں سالے صاحب دی مجلس آئی، اس موڑ واسطے میں اتنی محنت کر کے مجلس زمینہ پڑھ دیاں کم از کم میں پوری مجلس 35 منٹ دی فضائل دی پڑھی کھلا گل وجد تو میرا انداز اتنی تو پڑھ چکی۔ آج کی ہے کہ وادی السلام تو جانا ہے، تو جا کے کی کرنا ہے؟ لکیر مارنا ہے۔ اے لکیر نہیں، ایک قبر ہے۔ اور ملک صاحب میں ہر ممبر پاکستان دیتے آکھیا لاہور تو چاہ کے کراچی تک، سچ چک تو لے کے کے پی کے تک، جتھے تائیں میں حسین دے ذکر واسطے گیا، کوئی امام بارگاہ ایسا نہیں اکبر دے بابے دے کرم نال جتھے میں نوکری نہ پیش کیتی ہوئے، میں جتھے گیا 24 گھنٹے دے وچ کوئی سیکنڈ ایسا نہیں جی دے میں حسین دا ذکر نہ کیتا ہوئے۔ وہ پتھر تو چاہے بھی تو کرا سکتا ہے، میرا کمال نہیں، لیکن جملہ ضرور سنیں۔ میں جتھے جتھے اے جملہ پڑھے ہے اوتھے اوتھے وکھرا ماحول مجلس وچ نظر آیا ہے۔ صرف علی علیہ دا حوصلہ ہے، علی علیہ دا حوصلہ ہے، علی علیہ دا حوصلہ ہے کہ جیڑا اپنے ہتھاں نال اپنی قبر بنا لیندا ہے۔ اس نہیں سمجھ آئی چاچا کری اچھا نمبر بابا ناصر شاہ جی، صرف علی علیہ دا حوصلہ ہے کہ جیڑا اپنے ہتھاں نال اپنی قبر نہیں بنیندا، زوار گواہی دے ہو یار، نہیں بنیندا۔ اچھا کتنی کمال گل ہے کہ بڑھڑا پیو جوان پتر دی قبر بنا رہے ہیں، تو داد نہیں دیتی ہے جملے تے پتہ نہیں کیوں چپ کر گئے۔ بڑھڑا پیو جوان پتر دی بس بھائی قبر بنا رہے، بڑھڑی ماں جوان پتر دی قبر بنا رہی، جوان بھرا دی بھین بے کے قبر بنا رہی، قبرہ بنا رہے، اور زمانے نو ایک چیلنج پہ کر دے علی اللہ کہ میں جیڑا بھی گناہگار ہوا دفن اگر میں سچ چک دے قبرستان چوساں، زمانے نو چیلنج کیڑا آدھے دفن میں سچ چک دے قبرستان چوساں، اٹھنا میں علی دے بوئے تو ہے۔ دفن میں تھے اساں، اٹھنا میں مرتضی دے بوئے تو ہے۔ اور قبر دی لکیر ہاتھ نال بندے مار دے، ہاتھ نال لکیر مار کے تو وقت مطمئن نے لگ دے ایتھے قبر دی قد دے ویٹ دفنا کے اتو ڈاٹ پھیر کے لگے اسن۔ اور میں روایت بکھا سکنا، اے حوالہ میرے فون اچ بھی موجود ہو سی، گڈی تک اگر کوئی سفر کرے چاہتا میں اس نے بکھا سکنا کہ اگے میں علماء تو ایک عالم تو سنے آئی ملک صاحب کے، ملک صاحب سنے آئی کہ فرمایا گیا کہ فرشتے انو جاؤ تینو لے آؤ۔ ہون میں کالم دی نوی روایت لکھی ہوئی پڑھی ہو، اس تو بھی حسین ہے۔ کیس طرح جی چاچا منظور کیڑی او انج حسین ہے کہ اللہ علی آلے دی روح نو آدھے کہ بدن اچ پاؤ تے بدن سمیت فرشتے مصروف حسن تسبیر اللہ دے علی علیہ دی روح نو بدن دے ویر فٹو تے سیدھی نجف لگی جا۔ کتنے بندے گل دیا لطف لے آئے تے کتنے دے سر تو لگی۔ اگے اسی سن دے آئے کہ فرشتیاں نو آدھے لے جاؤ، ہون علی علیہ دی روح نو آدھے لگی جا۔ اتنا باختیار علی علیہ ہو گیا مرن تو بعد کہ نجف تائیں سفر کر گیا، اور نجف تائیں آخری جملہ میں واقعہ نے احساس سے ڈھیر پڑھ گیا۔ مصرہ پڑھنا ایک مصرہ پڑھنا تھوڑی موجودگی دا فائدہ اٹھا کے بھائی تیر صاحب بڑا جاندار کلام پڑھ دیں، ملک صاحب نو بڑا کلام یاد ہے، میں ایک مصرہ پڑھنا میرا نہیں 183 سال پہلے لکھیا گیا ہے، 183 سال پہلے کہیں لکھیا ہے؟ فاضل لکھنؤ روح مرثیہ خانی بحر المصائب سرکار مرزا سلامت علی دبیر اہل اللہ مقامہ مصرہ نہیں خدا گواہ قیامت فضیلت
آل محمد دے حوالے نال مینوں آخری کتاب مالک یقیناً درجات بلند نے اور مزید بلند فرماون جڑی آخری کتاب توفر دیتی ہے ڈاکٹر ضمیر اختر نقوی صاحب، او دی پہلے 4 صفحے چوں ایک صفحے اُتے تصویر بنی ہوئی ہے دبیر دی، او دے نال دبیر دا ایک شعر او دے تعارف وچ لکھے ہوئے تے نال دبیر دے سگنیچر ہوئے۔ میں پہلی سطر پڑھدا تیرا چہرہ پڑھدا تو نہ سمجھی میں دوسری سطر پڑھے بغیر مسائب پڑھ دے سا، سمجھو گے تے پڑھ دینا۔ دبیر آتا ہے من میرا علی، تیرا بھائی نوٹ کرے، من میرا علی، ابس من میرا علی اتنا پیارا ہے، اتنا پیارا ہے، اتنا پیارا ہے۔ دبیر تو کسے پوچھیا کتنا پیارا ہے، اسے کیا اتنا پیارا ہے نجف کا ذرہ نہ دوں آفتاب کے بدلے۔ تو سمجھ نہیں آئی او دے کل میں اسم جھڑے نل داد لینی لالکا تیرا حق بڑھدا ہی ادب تے بولنا، نجف کا ذرہ نہ دوں آفتاب کے بدلے۔ دوجی سطر تے علی دو سلام کرن واسطے جناب دا اگر ہاتھ ہی نہیں اٹھ سکدا تے پھر ہاتھ دا کیڑا فائدہ ہے؟ ہاتھ چنگا ہوندا ہے جڑا علی دے فضائل چٹھے، حسین دے ماتم چٹھے یا تکبیرۃ الاحرام چٹھے، ادے نجف کا ذرہ نہ دوں آفتاب کے بدلے، نہ لوں میں عرش در بو تراب کے بدلے۔ نجف کا ذرہ نہ دوں آفتاب کے بدلے، آفتاب کے بدلے، نجف کا ذرہ نہ دوں آفتاب کے بدلے۔ دبیر دسیا ہے جو علی دے دروازے دا ایک ذرہ ایک در نجف ہے، در نجف دے بدلے میں سورج نہیں لیندا۔ نجف کا ذرہ نہ دوں آفتاب کے بدلے، نہ لوں میں عرش درے بو تراب کے بدلے۔ اکبر مرا کے چادر لٹا کے عالیہ شام ٹر پہ۔ اللہ بھائی یعقوب نو سید دے وے ذکر دا صدقہ دے دعائی کر سکدا۔ میں وہ ڈھیر پڑھ گیا تو سا بڑا محبت رل سنیا۔ اکبر مرا کے لٹا کے عالیہ شام ٹر۔ میں شام شاید نہ پڑھا ہاں اس تو پڑھوں آ کے ٹائم ہو گیا شام دا، تو میرا دل کر پیا یاسر میں 1.5 جملہ شام دا سڑا مچا۔ ڈھیر سارے مولا دے زوار بھی مجلس وچ موجود ہو، ڈھیر سارے عزادار بھی موجود ہو۔ اے شام تے عزادار دی وکری ہائے نکل دی، تو سی ہونے نہ چاہو شہران دے مشہد تھوڑی ہائے کر سن، کم تھوڑی ہائے کر سن، نجف تھوڑی ہائے کر سن، کربلا مولا تھوڑی اچھی ہائے کر دیں، پر شام تے تڑپ جان دیں، شام تے تڑپ جان دیں۔ ہائے کر کے روون والے عزاداروں، شام عام ملک نہیں، تیرے تڑپن دی وجہ دسنا، شام او ملک جنہوں چٹے دیں بھی شام آدھے۔ واہ میرے گھر دا مجمع تھوڑے ہائے کرن تو صدقے، وصف شام او ملک علماء جنہوں چٹے دیں بھی اکرم بیرا شام آدھر، کیسر شام آدھر، بھائی یعقوب جی اللہ سارے دیاں جھولیاں پر فرماوے، حسین دا صدقہ شام و ملکے۔ میں قربان ہو جاؤں، میں قربان ہو جاؤں، مولا بار بار بلاوے نے، حوصلہ کرو میں 1.5 جملہ تھوڑے سنا لوا۔ شام و ملکے جنہوں چٹے دیں بھی شام آدھر۔ میں 16 بار دا زوارہ اکبر دے تس سے بابے دا، متعدد بار میں شام گیا، بو بار دا زوارہ حسین دا۔ میں جدو پہلی باری زواری کیتی آئی تے سی کربلا میں اللہ پہنچے تے ساڑھے ذہنے چاہی ریت ہو سی، لیکن کربلا جا کے ڈٹھا سونا، سونے دے دروازے، لیٹاں لگیاں ہویاں، سڑکاں بن گئیاں، وط بندے آکھیا نہیں یار کربلا سیرات نہیں، کربلا شہرے، وط بندے دھیاں رلا کے شام جاندے، آدھن شام ملکے
تو ہائے نہ کر سے تے اس ٹائم ہو رہا کہ تیری جہت کہہ کرنی ہے ہائے کڑی بیٹھے میں ایک جملہ آدھا اور اس دے بعد فیصلہ کرا جو مقتل کتنی پڑھ دا زوار ذوالفقار کربلا شہر نہیں شام ملک نہیں تیری تے تھوڑی اچھی ہائے نکلنی چاہی دیئے جملے تے دو میں دو قتل گاہوان جندے موچو ہائے نکلی ہے تیرا بھلا ہوئے بھائی سارے بندے سینے تے ہاتھ رکھ لو لکوری اکھاں تیرا نوکرہ کربلا شہر نہیں چچا موزن شام ملک نہیں دو میں دو قتل گاہوان کرسو وطن لے ہائے پڑھا چا جملہ کرسو ماتم کربلا او شہرے جتھے علی دے پتر گھسدے رہے شام او شہرے جتھے علی دیا دھیاں گھسدیاں رہیاں ہر چوک تے آدھی آئی وے سجاد انہاں نواق تھوڑا جیا راہ دیو من غازی سین صددہ اللہ مان بھائی اللہ مان بھائی اللہ مان بھائی کرلا کرو مڈلی نگری میں قربان ہو جاوا قریب تو بھائی دو وین اکھڑا چاہنا میں آلیہ دی مقتل دا ایک قدم پڑھوا ایو توقع رکھ کے جو تسی ماتم دی میں قلعے بھٹیاں محرم پڑھیا تو میرے نال آئے محرم میں بابا غلام نبی بھٹی ہو تو دا جید قضادار رہا مولا دی بارگاہ چلا گیا تو انہوں پتہ ہے جتیاں چ بہ کے قبیلے دا سردار آئی تو نا جتیاں چ بہ کے مجلس سندا میں جملہ کیا تو مجلس سے کھلو گیا اس ایتھے ہاتھ رکھ کے سر تے بائیں رکھ کے جملہ کیا نہ میں اگاں پڑھیا پھر ناصر شاہ دی مولا تو سید دے وے نہ کدے سنیا بندے چاہ کے مجلس وچ لے گئے تے میں ممبر چھڑ دیتا غالباً 18 جیٹھ آئی انہاں سر تے باں رکھ کے ایک کو جملہ کیا ہو سکیا غلام باس لکا گیا ہے جملہ ہی نہ اگلا بھی دس چاہ میں کیا کیڑا جملہ ہو سکیا مجمع نو سنا بھرا دی مقتل وچ ریت ڈھیر آئی بہن دی مقتل وچ بدماش ڈھیر آئی جندے ہاتھ ماتم دی لکیر آئی تے شاملے اس نہیں کیتا یا بندہ امیر ہے یا میں سمجھا ہی نہیں سکیا بھرا دی مقتل چ ریت ڈھیر آئی اللہ مان بھائی جی تھوڑے منہ دے ماتم تو صدقے بھرا دی مقتل چ ریت ڈھیر آئی اگاں اور ہاتھ کیوں بن دے ہو تسی حکم کرو میں پڑھتا رہا بھرا دی مقتل چ ریت ڈھیر آئی بھین دی مقتل چ بدماش ڈھیرن تساں کیتی ہائے تساں کیتن وین لیکن ایک جملہ علی دے پتر بہو غریب نے لال خان تیرے عشق دا میں نے پتہ ہے تو تھی برداشت نو کر دے میں رک کے تاں پہ پڑھدا علی دے پتر بہو مظلوم نے بہو غریب نے جو شبیر دے زخماں دے وچ زخم لگے ہو یار جا قرآن لے یار رکھ میرے سر تے میں تے نیا چاہ دینا امام بارگاہ چاہ علم وچ ہاتھ پاک علی دیا پترانو مارن واسطے بندیانو سفر کرنے پہ گئے کربلا دے علی دیا دھیان مارن واسطے سفر نہیں کرنے پہ قاتلان دے بوئے تے ٹور کے گیا جیندہ جتنا دل کیتا اس اپنے گھر دے دروازے تے کھلو کے غازی دیا بھیڑا نو ماریا ہاتھ نپن اللہ کوئی نہیں آلیہ دے ہاتھ بدے ہویا نا جیندہ جتنا دل کیتا اس اللہ زوار بڑھاوے نے کربلا دا شام دا میں تر دعا کردہ جیندہ جتنا دل کیتا اس گھر دے بوئے تے کھلار کے عباس نیا بھیڑا نو ماریا تیا کھاں پتران دی حیاتی انہیں سکھ ویکھو ازاداریہ نسلیں چنے وطن لے آؤں جیندہ جتنا دل کیتا اس اپنے گھر دے بوئے تے کھلار کے غازی دیا بھیڑا نو ماریا ہائے کر لئی تو سا اجر تھوڑا محفوظ ہو گیا اتھے دعا مانگ دینا جتا تو لفظ ذکر ہوندہ وین میری ذاکری دا حصے قریب تو دو گلہ تھوڑے نل کیتیاں بکار اگلی گل میں انہاں نال نہیں کرو ہنان دے نال کرداں کسے دا پترا کسے دا ویرا تھوڑے گھر دا انہاں نو پیانا آج بھی پردے دار ویڑے کم پہ کر دے ہوون شام دا ٹیم ہوئے موزن آکھے اللہ اکبر اللہ نہ کرے کسے دے سر تے چادر نہ ہوئے کی کر دیاں انہاں دے نالا کمرے ال بھج دیاں کیوں چادر چاواں
سر تے رکھاں ننگے سر اذان نہ سنا تو کلمہ پڑھن والی ہے اللہ کرے میں تین سمجھا لواں 29 محرم دیاں کھلوتیاں 2 سفر تائیں 15 بانگا ننگے سر علی دیاں دھیاں سڑیاں جہندہ ماتم نہیں آیا او بندہ بہوں بڑا امیر ہے جدو 16ویں بانگ سر تے بائی رکھ کے روڑا شان عزادار دی سر تے بائی رکھ کے روڑا شان ماتمی دی جی بھیڑا نصیب وہ 1000 دفعہ کھا 29 محرم دیاں کھلوتیاں 2 سفر تائیں کھلوتیاں رہیاں غازی دیاں بھیڑا اٹک ہون مجلس آئی شارع اسدلے دے نال گکھڑ میں پڑھدا پہ آئی اتھو دا جید ازادار سردار عاشق مجلس دے وچ موجود ہے نا گھر شوکہ صاحب قبلہ دا تسی جان دے سامنے بے کے سڑدا پہ آئی اے جملے تے خدا گواہ بندے تسلیاں دین دے رہتے اور روندہ روندہ بڑھ گیا ہی نے اشارہ جے سمجھو 3 دھیاڑے غازی دیاں بھیڑا ایڈیاں اوکھیاں کھلوتیاں رہیاں یا حسین آ کے جھڑ دیا یا علی آ کے اٹھ دیا ہے آدھی آئی سجاد رات روک جے تمہیں بازار تو پہلے مر گیا میرے اگے ٹور کے راہ کون مغزی تریجے تھیاڑے ایک رکا ایک سائی کڈو ایک وین کر دے وہاں ایک سائی کڈو ایک کو وین کرو دوجہ نہ کردہ ایک کو وین کردہ تریجے تھیاڑے ایک رکا سجاد دے ہتھا تے آیا اے ترتیب ذرا سمجھو میں پڑھدا اوتھے علی دی دھی کھلو کے آلیہ دی نظر سجاد دیاں اکھیاں تے سجاد دیاں اکھیاں رکے تے لگیاں ہویاں رکے تے کی آئی لکھیا ہویا آئی ان واق تیرے پیو دی شاہی نہیں سنیا سارے مجمع ساریاں سن لیں قیدن تو قیدن بازار سا تیرے کڑ سجائے اٹھتے چڑھ کے نہیں لے کے ٹور کے آ کی ٹور کے آ کی ٹور کے آ رکے تے دید پئی حمزہ جعفر حیدر دی کل غیرت سجاد دی اکھ جو لڑیے ادھا جملہ میں پڑھنے تے ادھا تو پڑھنے تے ایک وین کر کے دعا مانگ دینے علی دی تھی او جن مسلح تے دائیاں لے جا دیاں بھج کے سجاد دے نیڑے آئیے بدے ہویاں ہتھا نال غیرت اللہ دی لڑ دی رات پوج کے آتی ہے ڈرنا میں تے روندہ کہ مجلس ہے یا قیامت ہے بھائی ڈرنا میں تے روندہ سید موجود ہو میں نے اس تو سونے لفظ نہیں لب سکے جو میں علیہ دا بازار کے میں پڑھا خطیب منزلت معراج دی بیٹی حجاب توحید پا کے بازار اچ پہلا قدم رکھے ہے اگلا بھی پڑھدا چاہ دین دی تکمیل اپنے زخمی پیران نال بن کے کیڑا جن مسیب دا پتہ لگ دے ایوب دے صبر تے پیر رکھ کے اون دی ماں دربار ال پہلا قدم چاہیا ہے ساریاں سنیے اے ہونے گلچ کپڑا او آلیہ بازار پہلا قدم پہ رکھ دیئے تے پہلا قدم رکھن نال منظر کیڑا بڑھیا اے گلچ کپڑا پائی کھلوتا تیرے ایک دو ہاتھ بدی کھلوتا روبوں بیٹھے ہائے اچھی کری تے سر تے ہاتھ ضرور ماریے ستر تے ماتمی میں ممبر تے پیانا شرابی کتنے آن میں نہ جاندہ بدماش کتنے آن میں نہیں جاندہ نچن والے کتنے آن